الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ ہادی میرا بورے والا متھے رکھاں داغ غلامی، لیندیوں چڑھدیوں دکھن پورب آون لوگ سلامی۔ نوشا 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 کھلے پکارن آدم جن تمامی، چنگے بخت عرش تنہا دے جو رین حضور مدامی۔ نئی حساب کتاب قیامت جس نوشا دا لڑ پھڑیا، منکر نکیر فرشتہ سگوں ویکھ انہاں نوں ڈریا۔ ذرا خوف نہ انہاں نوں دوزخ دا جو اس دروازے جڑیا۔ پڑھ الحمدللہ ارشد دل تھی تو اس خانوادے وڑیا۔ پیر ساڈا نوشا پاک نور الہ دے نوروں، کندی ندی چنا دے تے روزہ دسے دوروں۔ چاڑو نہ آہان ہمیشہ کردے خاصے ملک حضوروں، عشق پیالہ چکھ ارشد چھٹ پویں شرابِ طہوروں۔ ہادی میرا نوشا حاجی نت دل دے اندر وسے، روزہ ندی چنا دے اُتے روشن دینا دسے۔ روز برسات نوشا دی ہتھیں رب آپ کرائے حصے، بخشیا گیا ارشد سب کو جو سنگ رلیا اسے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو سبسکرائب کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔